السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، جس طرح کہ تہانوں پتہ ہے، لے دیکھو یار، سارا شو ہی خراب کر دینا اس چاچے نے۔ چاچا، منجیاں تیریاں کتے ہور نہیں وکن ڈئیاں؟ چنگا بھلا نظر آؤن ڈیا یار، میں کیمرے چلائے ہوئے آ۔ السلام علیکم چاچا جی۔ اچھا، دیکھ تاں سہی، کیمرے لگے آ۔ ناظرین، ساڈے جیہڑے فیصل آبادی عوام آ نا، اوہ بڑی جولی عوام آ۔ اوہناں نے نہیں ویکھنا کہ یار کیمرے لگے آ، اوہناں نے نہیں ویکھنا کہ یار فوتگی دیاں دریاں وچھیاں، اوہناں نے نہیں ویکھنا ٹینٹ لگے آ۔ ساڈے ایتھے اکثر اس طرح ہوندا وا کہ دوناں پاسے اگر کناتاں وی لگیاں نا، ٹینٹ لگے آ، تے سائیکل والے نے وی کہنا، "یار کنات لاہو ذرا، میں لنگھنا واں۔" ایتھے ساڈے اوہ شیڈول آ۔ تے آؤ ذرا میرے نال، تسی ذرا میرا ساتھ دیو۔ آپاں اج فیر یاراں دوستاں نال شغل میلہ کردے آں تے ہسیاں خوشیاں، پُمیاں پامیاں کردے آں۔ آؤ ذرا میرے نال۔ آؤ ویکھو ناظرین، ایہہ ویکھو، دوپٹہ لے کے نا ایہہ مینوں لگدا کہ اج بیگم دے ویزے تے کم کر رہے آ۔ آؤ ذرا چیک کریے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ میرے نال غصے نال نہیں ویکھنا، میرے نال ذرا تھوڑا باہر نوں آ میرا بھائی۔ یار، دھپ پین ڈئی آ، کم کرنے آ۔ آ جا اک سیکنڈ، میں تینوں کیہڑا جواب کراؤن آیا کم توں۔ اک منٹ ذرا باہر تے آؤ۔ ہاں جی، بولو۔ ایتھے کھلو میرا بھائی، ایتھے کھلو۔ تینوں پتہ وا، توں کم کر، روزی روٹی کما، میں تیری روزی روٹی دا دشمن نہیں، میں تینوں کم توں جواب کراؤن نہیں آیا۔ توں کوڑے دے اپر کھلو کے کم کرن ڈیا، تینوں اس تیرا ذہن نہیں کم کردا؟ او آ سکنے پانے آں، اسی کیہڑا کتے کچھ کرنے آ؟ سکنے پا کے اسی چل جانا، اوتھے جا کے چھاویں بہہ جانا۔ کوڑا بھاویں جو مرضی آ، سکنے کپڑے پانے آں، اسی کیہڑا کچھ کرنے؟ کپڑے پاؤن ڈیا، میں تینوں ایہہ تے پچھے کر کی آ، منہ چ واڑنا میرے؟ نہیں، منہ چ واڑنا، ایہہ تے دس کی آ؟ ایہہ کیہڑا چوسن والا میک آ، میں تیرے منہ چ واڑ دینا۔ آہ جرکان ہیگا، میں جرکان کراؤنا، کڈا پیلا میک میرے منہ اگے کری جان ڈیا۔ او خدا دیا بندیا، مائیک آ تے میں اینکر آں۔ او تہانوں ہور کوئی کم نہیں یار؟ تسی کدی کسے نوں تنگ کرن آ جاندے، کدی کسے نوں تنگ کرن آ جاندے آ۔ ایتھے اک نوں تنگ کیتا تسی، چنگا بھلا۔ یار توں بولدا کداں، کدی کسے نوں تنگ کرن آ جاندے، کدی تے کم کرن دیو۔ اسی دیہاڑی لینی اوہناں کول، مالک ویکھن ڈئے جے۔ مالک ویکھی جان تے میں کدوں کہیا وی اوہناں ڈیلے پتھر دے؟ ویکھنا ہی اوہناں نے، تینوں کم تے رکھیا، تنخواہ دینی، اوہناں نے ویکھنا نہیں، ہور دھیان نہیں رکھنا اوہناں نے۔ تے مینوں کم کرن دے ہاں، توں کاہتوں آ کے میرے اگے او کر لا کم، میں تیری مشین دا سوئچ سٹاں، تیرے ہتھ ونھ تے میں؟ ہاں جی، حکم کرو ہن۔ لے۔ کی کہنا سی مینوں؟ ناظرین، ساڈے نا عوام دا ایہی، مینوں نا جیہڑی گل چنگی لگدی۔ تے اپنے ول وی کر لے، میرے ول ہی کری جا۔ او میرے ول لگا تے ہویا وا۔ تے فیر مینوں کی پتہ لگا کہ نہیں لگا؟ او یار۔ بھینٹی جیہی ایتھے اڑا کے تے لگا، میرے اگے ایڈا وڈا تے اپنے اگے لگا نکا جیہا۔ تینوں میں عزت دے رہیا نا، تد تیرے اگے ایڈا وڈا وا۔ نہیں، توں رہن دے، توں مینوں ایڈی عزت نہ دے۔ ناظرین، ساڈے جیہڑے فیصل آبادی عوام آ نا، سلام دعا توں فوراً بعد ہی شروع ہو جاندے۔ ایہہ نہیں ویکھدے کہ یار، پرائم منسٹر آ، صدر آ، وزیر اعظم آ، کوئی وی آ۔ ایہہ کھوتا ریڑھی والا سارا نظام اکو ہی آ، جگتاں۔ دیکھیا، اوہنوں پچھیا وی کچھ نہیں۔ او اورے تے گل تاں سن۔ او یار، کم کرن دے، اگے ہی ریڑھی لے کے جانی، فیر میں ہور بھر کے لیانی۔ او ٹھہر جا، صبر کر، کم کر لیں۔ توں مینوں اک دو سوالاں جواب دے دے، سوالاں جواب دے کے توں کم کر اپنا۔ میں کیہڑا ڈاکٹر آں تیرا جے سوالاں جواب داں، کی کرنا میرے کول؟ او ڈاکٹر سوالاں جواب نہیں دیندے، ڈاکٹر بیماریاں نوں دوائی، مریضاں نوں دوائی دیندے آ۔ عمران خان آ میرے کول سوالاں جواب پچھنے؟ عمران خان طارق the show چوں مشین جت کے لیایا وا، اوہنوں کی اے؟ توں ٹی وی تے آئیں گا ہن، ٹی وی تے آئیں گا، مشہور ہو جائیں گا، تیرے رشتے دار سارے تینوں ویکھن گے تے واہ واہ کرن گے۔ میں کیوں ٹی وی تے آؤنا؟ تینوں میں لے کے آؤنا ٹی وی واسطے، تیرا سارا کچھ کرن ڈیا واں۔ نہیں، توں ہے کون آ؟ میں اینکر، اینکر آں بیٹے، دیکھ پورا۔ اوہ کی ہوندا؟ اینکر اوہ ہوندے جیہڑا کسے دا جا کے نا انٹرویو کردے آ، خبراں خُبراں سناؤندے آ۔ آ میں تیرا انٹرویو کرن ڈیا نا، میں اینکر آں۔ پوری میں مندا ہی نہیں تینوں میں اینکر، تیری شکل ہی اینکراں والی ہے نہیں۔ دیکھ تے سہی۔ جھلیا، پورا ورلڈ مینوں مندا۔ او میں تے سمجھیا ساڈیاں تاراں ویلڈ کرن آیا توں۔ کداں چشمہ لایا توں؟ میں تے مندا ہی نہیں تینوں۔ اچھا، عوام سدھی بھولی بھالی، ایہناں نوں ایہی پتہ کہ جیہڑا ویلڈنگ کرنا ہوندا نا، اوہی عینک لاؤندا، ہور کوئی عینک لا نہیں سکدا کالی۔ اوہ تہاڈا اوتھے ہی فوکس اڑیا وی ویلڈنگ والا ہی صرف عینک لا سکدا۔ میں قسمے مینوں ایداں لگیا روبن نیل دی مشہوری دین آیا۔ ایڈی نیلی پینٹ تے اینکراں والی تے ڈریسنگ نہیں آ، اوہ تے کوٹ کوٹ لا کے تے ٹائیاں ٹوئیاں، ایہہ وادھے گھاٹیاں نال بہندے آ۔ تے توں جتی دے تیری اپنی، مچھیاں پھڑن والے بوٹ پائے آ، جالی والے۔ ناظرین، ہور گلاں دی گفتگو ویکھو۔ اوہ تاں ٹائیاں ٹوئیاں لا کے ویہندے آ، اوہ تے انج کرن ڈئے آ۔ توں بولدا تے میرا اپنا کلچر آ۔ اینکر اعظم تیرے اگے کھڑا وا۔ توں میری ماسی سس دا منڈا آ، تیری میں کراں تیری۔ اورے گل سنو میری۔ او چھڈ ایہنوں۔ اورے گل تاں سن، انٹرویو تاں پورا دے جا۔ او میری گل، ایتھے، ایتھے کم کرنا ہی کدی کہ ویہلے کر لا، کم کر لا۔ میں تینوں کدوں کہن ڈیا، میں تینوں کدوں قسم پاتی وی تیرے اگے میں صافہ سٹتا وی صافے توں لنگھ کے جائیں گا تے کم تے جائیں گا، وی لاش توں لنگھ کے جائیں گا، کم تے جائیں گا؟ میری گل تاں سن لا۔ ہاں، بول۔ توں مینوں ایہہ دس دے، اک میرے سوال دا جواب دے دے بس، کہ تیرے چ طاقت، تیرے سوال۔ او میں اوہی کرن لگا واں، سوال۔ کر۔ توں اک ساہ دے وچ کنیاں بیٹھکاں؟ کر سوال۔ اک ساہ چ کنیاں بیٹھکاں؟ کر سوال۔ اوئے سوال ای آ۔ کیہڑا؟ نکاح والے سوال نہیں اے وی کون کون چا، میری گل تاں سن لا۔ کتھے آ؟ آہ سوال آ کہ توں اک ساہ چ کنیاں بیٹھکاں لا سکدا؟ تے سوال تے گیا نہیں وچ۔ ایہہ سوال ای آ۔ او جا سوال کر توں۔ جدوں لاسٹ جیہڑا توں کہیا سی اوہ کر۔ او میں تینوں جیہڑا، گل تاں سن لا کھلو کے یار، اوہی گلاں کرن ڈیا توں، اگلے بندے نوں تنگ کر دیندے تسیں یار۔ وی میں تینوں سوال ای اے، توں اک ساہ چ کنیاں بیٹھکاں لا سکدا؟ تے چھڈ، میں تیری شرٹ نہ پونجھیا۔ پونجھ لا یار، آہ لے پھڑ۔ توں صرف نا اک ساہ چ بیٹھکاں لا کے اوہنوں دکھا دے تے جا گھر۔ او میں کیوں، میرے پچھے راجہ بھلوان لکھیا آ، توں میرے کول بیٹھکاں کڈھائی جان ڈیا۔ یعنی کہ راجہ بھلوان لا سکدا؟ میری پھکی مشہور آ۔ اوئے غریبا، اوئے غریبا، اوئے۔ آپ تے راجہ رسالو آ نا، ویکھ تے سہی، منہ تے ویکھ، نک ویکھ اپنا۔ جے ایداں میں تینوں میری کوہنی ہوندی، ویکھ نک۔ جے ایداں تینوں میں کہواں اپنا نک ویکھ، اپنا منہ ویکھ، فیر؟ تے میں گھسون نہیں مار، میرے محلے چ کھلوتا۔ یعنی کہ میرا گھسون، میں چھگا واں، میں تیرے انج کر کے کڈھاؤنی دیکھیں توں۔ آہ تیری میں پولا پا دینا۔ اچھا۔ توں سوال دا جواب دے۔ یار چھڈ دے یار، تینوں اللہ دا واسطے، توں میرے اگے جا، چل جا۔ آ جا، ٹوٹیاں ٹوٹیاں بند کرو، جاؤ۔ ٹوٹیاں بند کرو، ایڈا توں، تینوں ایہہ وی نہیں پتا کہ کیمرے کی ہوندے؟ ٹوٹیاں ٹاٹیاں بند کرو۔ اسیں نہیں ویکھیا، اسیں پنڈوں آئے آں، اسیں ایتھے کم کرن آئے آں کہ تہاڈیاں گلاں جواب دین آئے آں؟ بیٹے، میں اینکر آں، میں جواب لے کے جانا واں۔ میں تیرے کول بیٹھکاں لواؤنیاں واں۔ جا سد لا، جیہڑے مامے چاچے تیرے کول سد ہوندے نا، سد لا۔ اج توں ایتھوں ایداں نہیں جائیں گا۔ میں تیرے واسطے کلا ای کافی آں۔ او کلا، تے توں کلے ای جواب دینا وا۔ توں جیہڑا، آہو۔ سد لے نا بدمعاش، اوہی حرکت کیتی نا، بندے سد لے۔ او جو توں یار، میری گل سن، توں بچہ سمجھ کے اوہنوں کیہڑے کمیں لگا؟ اوہنوں کوئی کم کُم کرن ڈے میرا بھرا، توں ویہلا واں، کیہڑے کمیں لگا یار؟ بچہ کیہڑے سائیڈ توں تینوں لگن ڈیا؟ مینوں وڈی اوہدی داڑھی اے، مینوں وڈی۔ ٹھیک آ، مقصد کہ وی ٹائم نال جے آ گئی، فاسٹ دور ہیگا بیٹے، توں کیہڑے کمیں لگا؟ توں اوہنوں کم کُم کرن دے، توں تے ویہلا۔ بے حجامتا جیہا ساڈے کول آ گیا، میرے کول آ کے تے مینوں کہندا، اُرے آ، چھڈ کے آ۔ اتوں بولن ایداں ڈیا دے تے جداں چوری لگا۔ اوتھے کوئی شے چک کے مار دینی سی۔ اپنے ولوں اے چی جداں کہ میں 32 بور نہیں میک پھڑیا آ تے میرے ول کیتا، اُرے آ۔ تے میں آکھیا جا کم کر، میں آکھیا کم کرن دے۔ بٹ صاحب، ایہہ کیہڑا کم کر رہے بھائی ہونی؟ بٹ، اک منٹ ٹھہر جا۔ بٹ تے گھنٹہ بولے نہیں، بٹ پتا نہیں چیٹے لایا کی پتھر دا توں آیا۔ آ دے تے کالیاں عینکاں انج لائیاں یا موتیا اتریا اکھاں چ، گلاں ہائی گلائی آ۔ لگدا جیپاں دی ریس لگی ایہنوں، لالا تیری۔ لایا سی۔ 2 منٹ صبر کر لا، مینوں بھائی بدمعاشاں the we interview کر لین دے، جیہڑے بھرا توں بدمعاش سدے آ نا، اوہدے پنڈے وی کڈے کڈے آ۔ اوئے، اک منٹ بھائی، مینوں پتا تاں کر لین دے بدمعاش توں بلائے کتھوں۔ اوئے ٹھہر جا، وڑائچاں دے منڈے سد لئے توں، اوئے، اوئے، ٹھہر جا، او ٹھہر جا۔ او کرن آ، گوتے آؤن ڈے تینوں۔ بڑیاں گلاں کرنے، اپنا منہ ویکھ، نو پاویاں والی منجی ہوندی۔ اک ہور فیر بدمعاش پا لیا۔ ہاں، اچھا۔ سارے ایتھے سارے ایداں دے آ، تسیں لگان فلم چ وی کم کیتا نا؟ جا یار، تیری مہربانی، کم کرن دے تاں جی۔ یار، اُرے تے آ دا، میری گل تے سن نا، اُرے آ۔ اُرے آ۔ بیٹے، توں کیہڑے کمیں لگا آں؟ ایس گڈی تے بدمعاش آئے سی، ایہدے تے؟ آہ گڈی تے؟ آہ ذرا دکھایو گڈی، ویکھو، آہ ویکھو، ایہہ منت والی گڈی، کنیاں رسیاں بنھیاں وا۔ آہ چیک کر۔ اوئے بھائی، بڑا ساگ والی ڈوئی ورگا منہ آ تیرا، میری تے گل سن لا پہلے۔ نہیں توں بھائی، اوہ ساڈا بھرا وا، اسیں بدمعاش نہیں گے۔ آہ گڈی تے چیک کر یار، کیسی گڈی، قسمِ خدا دی گڈی چیک کر لو۔ آہ لے۔ ویرے، بدمعاشاں دیاں گڈیاں ایداں دیاں ہوندیاں وا، کتے سو وادھے گھاٹے فیر فور وجے ہوندے، کوئی سہ اگے پچھے ہو جاندا۔ اوئے بہہ جا، گلیل والا بدمعاش آ توں اوئے۔ تہانوں خیر۔ میں استاد جی، مینوں کہندا میں اینکر آں، میں کہیا اینکر 100 واری اپنیاں جیباں چ آنا، تیرے ورگے کئی چینکر پینکر ڈگ جان۔ کیا کہنے، کیا کہنے۔ او توں ہے ای وا۔ آہ مرگاڑ نوں کی کرایا؟ آہ ایداں لگدا دی گڈی دا بل پاٹا، چیک تے کری آ وے۔ ایہہ ٹھنڈی گڈی لئی پھردے آ توں۔ اوئے وڑائچاں دیاں گڈیاں۔ او وڑائچاں کہنا سکھ لا، وڑائچ ہوندا، وڑائچاں۔ او ہن جے بہتے آؤندے فیر وڑائچ ای بن جاندے۔ کڈا توں بھائیاں توں بول کے تاں وڑائچاں توں پا توں پا۔ اوئے منہ تے ویکھو، ہے ای منہ فقیراں والا۔ ایداں دے بندے چنگے برانڈ تے جا کے آہندے، "بھا جی، کوئی بھورا شرٹ ہیگی؟" ویکھ تے سہی منہ تے۔ اگوں جگت کری دی ہوندی اے، اگوں ہسی دا نہیں ہوندا، ہن جگت کر اگوں۔ چل یار، کک مار گاں یار، ٹھیک اے بھائی۔ اوئے، اک منٹ صبر تاں کر لا یار، اک منٹ۔ کیہڑے کمیں لگا یار توں؟ سانوں جا لین دے، کیہڑے کمیں لگا یار توں؟ او ٹھہر جا۔ پونیاں کھا کے۔ ایہنے 375 کک مار لئی، سٹارٹ نہیں ہون ڈئی، رُسی اے تیرے نال۔ ایہہ کسے دی اوئے بلوچاں دی آ، فٹے منہ، ایہہ بلوچاں دی آ۔ ایہہ مینوں لگدا آہ لاڈلی آ ساڈی۔ ایہہ تاں نہیں سٹارٹ ہوندی۔ اسیں اپنی مرضی نال سٹارٹ کراں گے۔ جے لاڈلی آ نا فیر جھولی چک لا، رہن دے ایڈی۔ او ٹھہر تے سہی، توں قبضہ لین جا۔ ماری جا، توں ککاں ماری جا۔ او صبر کر لا، ٹھہر جا اک منٹ۔ اوئے کتے جان چھڈ دے، او تیری مہربانی۔ نہیں، آہ گڈی توں ویہلا آیا توں۔ آہ گڈی لے کے جا کے توں بدمعاشی کردا واں۔ اوئے آہو۔ اگر تیری لڑائی چھٹ وی گئی نا، توں اودھروں جت گئے، تینوں گڈی ولوں چنڈاں پے جانیاں وا۔ آہ لے، اوہ وی سٹارٹ۔ چل اچھا ٹھیک آ۔ او توں جا، ٹھیک آ، میرا کر جا، او میں خرچ کرن ڈیا، میں تینوں کہیا کچھ؟ جا یار، تے جا یار۔ جا، جا، دماغ نہ خراب کر۔ او سوری، میں تاں، او ٹھہر سہی، میں تینوں کی کہہ تا وا یار؟ اوہنوں ڈرا تا نا توں۔ جا، میں چنگا بھلا اکو بدمعاش رکھیا سی۔ جا یار، میں تیرے متھے لگ کے، توں تے شہزادہ واں توں، جدوں نا تینوں میں پھڑیا، ماشاءاللہ اچھیاں گلاں کیتیاں۔ جا ہن میں تہاڈی گل، بھائی میں سوری کر نہیں لئی۔ ٹھیک آ۔ جا توں، جاؤ۔ جا یار، تہاڈی مہربانی۔ جا یار، ساڈی آپس دی گل آ، توں ایویں ای۔ ساڈا کوئی گھر دا مسئلہ وا؟ کوئی اوہنوں او کیہڑا گھر دا مسئلہ اے؟ نہیں، توں مینوں دس نا، توں آہ بدمعاش سدے سیگے۔ تے توں آہ کی کرن ڈیا؟ او چل، توں چھڈ دے، توں بدمعاش سدے، میرے شرٹاں، میں ایڈا سوہنا اینکر تیرے سامنے۔ کون کہندا تینوں سوہنا؟ تینوں کون کہندا؟ مینوں اوہ لیا ایتھے، اوہنوں میں اوہدا سر پاڑاں کہ تینوں سوہنا کیوں، کاہتوں کہن ڈیا؟ توں آؤندے ہوئے مینوں کہیا نہیں، سوہنے بھائی نہ کر۔ میں کدوں کہیا تینوں؟ اپنی زبان توں مکردا، جھوٹیا۔ اک سوال دا جواب دے تے میں جاواں۔ تے دے سوال کر۔ توں اک ساہ چ کنیاں بیٹھکاں لا لیں گا؟ تے سوال کر۔ آہ سوال ای ایہہ کی آ؟ ایہہ چ تے سوال پورے لفظ چ نہیں آیا۔ تیرا کس قسم دا لویٹے کتے ورگا منہ آ، تینوں میں کہن ڈیا کہ سوال دا جواب آہی کہ اک ساہ چ کنیاں بیٹھکاں لا لیں گا؟ آپاں دونیں بھرا واں۔ ہتھ کیوں لاؤن ڈیا واں؟ آپاں دونیں بھرا واں۔ آپاں بھا، ایہہ کی گل ہوئی؟ تے میں جے میرا لویٹے کتے ورگا تیرا۔ میں کم کرنا، جا یار جا، تیری مہربانی، جا۔ او جاؤ کتے، دماغ چھڈو یار۔ او جا یار۔ رتیا۔ او نہیں، او نہیں۔ ہیلو۔ چل، چل۔ اوئے۔ ناظرین، میرا خیال اے کہ میرے نال جتھے جانا میں ایداں ای ہوندی۔ ناظرین، تسی اس گل نوں نا اوہ نہیں لینا کہ یار اسی لوکاں دا مذاق کریدا، نہیں۔ بعد وچ اوہناں کول معذرت وی کریدی اے، صرف جسٹ تہانوں انٹرٹین کرن واسطے جسٹ اک شغل کریدا۔ آؤ آپاں کوئی ہور کریکٹر گھیر لینے آں، آؤ میرے نال ذرا۔ ناظرین، گرمی نے کر تا میرا برا حال، میرا رنگ بہت کالا ہو گیا اگے نالوں۔ ایہہ روڈ شو جیہڑے آ نا، صرف تہاڈی خاطر دیکھ لو میں اپنا رنگ کالا کر لیا کہ یار میرے دوست جیہڑے نیں، ساڈی جیہڑی آڈینس آ، ساڈے جیہڑے ناظرین آ، ایہہ ہس کھیڈ لین، انجوائے کر لین۔ ایہہ جینوئن میرے پین لگیاں سیگیاں، تسی کسے نے چھڈاؤنا نہیں سی آیا۔ جے میرے آلو پے جاندے نا، تسی بلکہ ہسنا سی، تسی اچھے اچھے کمنٹس کرنے کہ یار چنگا ہویا مٹھے تیریاں پئیاں۔ بندہ اک بکری چرا رہیا وا، آؤ اوہدے نال دیکھدے آں تے شغل میلہ کردے آں، تے ہے وی فیصل آباد دا اور تہانوں خود مزہ آئے گا۔ آؤ ذرا۔ کی گل آ، تسی بکری نوں پھراؤن تراؤن لے آئے آ؟ جی۔ تے اپنا نہاؤنا دھونا بالکل ای چھڈ تا؟ جی سر، میں کہنا چاہ رہیا واں، میں آپ تاں بھکھیا مرنا اے، ایہنوں تاں نہیں مرواؤنا، بے زبان آ۔ آہو۔ اس لئی چراؤنا اے، غریب آدمی کتھوں ایہنوں دئیے؟ دوروں دیکھیے نا، تہانوں دوروں دیکھیے، تسی وی بے زبان ای لگن ڈئے آ۔ سر، غریب آدمی اے، نہیں ایہنوں کجھ کر سکدے، لے لئی اے، لیکن مشکل چ پے گئے آں۔ باقی اللہ دے پتہ۔ ایہہ تہاڈی اپنی آ کہ مالکاں دی پھراؤنا آ؟ جی، ایہہ مالکاں دی اے، میری اپنی ہوندی میں لے جانی سی۔ ایہہ تے لے، ہن وی لے جا بھاویں توں، توں کتھے لے جانی سی ودھ توں ودھ؟ مسکین آدمی، کدھر نوں لے جانا؟ ایہہ تسی نہ وی دسو، مینوں پتہ وا، لگن ڈیا تسی مسکین آدمی آ اور تسی ڈبل ٹرپل مسکین آ بھاجی۔ Thank you so much. توں ٹھیپے وی تھک لا کے گنن والا بندہ وا۔ کی بول پٹ، کی کرن ڈیا واں؟ تہانوں کیہنے دسیا وا؟ نہیں، مینوں اک گل دس، توں بکری نوں کی پھراؤنا تراؤنا، توں تے آپ ایڈا ماڑا واں۔ یار، ماڑا نا، ہاں۔ بکری چنگی اے۔ کڈا گندا توں آہ صافہ جیہا رکھیا ہویا، توں تے ایں جیویں اوئے ایہدا وا، میرا گھر پیا وا۔ صافہ تیرا ایں رکھیا جیویں کھوتا لٹاؤن آیا توں۔ کھوتا کدی دیکھیا لیٹدا؟ آ لے بس۔ آ لے۔ اوہ تاں تیرے کہنے کانی کلی رسی رہ گئی تیری۔ آ لے، اوہنوں پھڑ کے لیا۔ بس۔ لیڈیز آ نا، شرما گئی۔ تیرے میں صدقے، کہندا لیڈیز آ نا، شرما گئی۔ یعنی کہ میرے کول شرما گئی، تیرے کول ڈر کے نہیں گئی۔ Sorry sir. چھوٹی بڑی توں بے ترتیبی جیہی پھڑی آ، کی گل؟ ویپر نالوں لائی آ ایہہ؟ کیا بات آ بھائی۔ توں مینوں اک صحیح دسنا وا، صحیح صحیح سوال دا جواب دینا وا، جھوٹ نہیں بولنا۔ لاسٹ ٹائم تینوں نہاتیاں کنی دیر ہو گئی آ؟ میں ہنے نہا کے آیا واں۔ تہاڈا خالی دکان ورگا منہ کاہتوں ہویا ہویا اس ٹائم؟ جھوٹ بولیا توں، ایداں جواب دینا سیگا، I think یہ 47 کی بات ہے، ایداں کہنا سی۔ تھنک، اینی محنت کیہڑا کرے بندہ؟ I think, I think the معنی جاندے ہو آپ؟ جاندے ہو؟ مینوں وی دسو۔ ہاں، پتہ مینوں، I think the مطلب آ وہ آیا۔ تسی مینوں ایہہ دسنا وا، تہانوں اس چیز دا پتہ وا کہ صابن وی ہیگا، اوہدے نال میل مول لتھدی آ؟ اوہ میں ہنے لا کے آیا۔ کیہنوں لا کے آیا؟ اوہ بندہ دکھا مینوں۔ کندھ نال لا کے آیا۔ تے جسم نال لائی دا ہوندا وا۔ اوہ نہیں سر، ٹوٹا پیا سی، کندھ نال لا لیا چک کے۔ عطر دا پتہ؟ عطر دا جیہڑا ایں لائی دا تے خوشبو، سمیل جیہڑی آؤندی اے، ختم ہو جاندی۔ عطر جات۔ عطر جات۔ اوئے عطر جات۔ بس واقف آ اپنا یار، عطر جات۔ ایہہ ہن گھاہ توں زیادہ آپ کھادا کہ بکری نوں کھوایا؟ باقی ہن معافی نہیں مل سکدی مینوں؟ معافی کاہدی؟ خدا دیا بندیا، بکری پتہ نہیں کدھر چلی گئی، توں مینوں کلا چلایا یار۔ توں مینوں ایہہ 1.5 دس۔ لکھ دی بکری آ اوہ۔ کنے دی؟ 1.5 لکھ دی۔ اوہ 1.5 لکھ دی جوڑی ویہڑیاں دی آ جاندی وڈی تے۔ اوہ نہیں، توڑی ونڈا وی پا دے وچ یار، کی نہیں، اوہ مطلب کہ چاندی دا مینگنا کردی اے؟ 4 سال ہو گئے اوہنوں لیاندی نوں۔ توں تے مینگناں دے بریسلٹ بناؤنا۔ جداں میرے نال بولو نے۔ اوہ آ گئی واپس۔ ایہہ تیرے کول نہیں واپس آؤنی، میں سجا مالکاں کول جاؤگی، جا کے تیریاں شکایتاں لاؤگی۔ آہ بکری 1.5 لکھ دی اے۔ ایہہ مینوں، ہاں جی سر۔ صحیح دسیں، توں فرون تراؤن ہی آیا کہ نہیں جی، فرون تسیں لگن ڈئے آ ایس ٹائم، میں تراؤن ہی آیا واں۔ میں ایسے لئی چپ آں، میرے نال زنانہ ساتھ نہ ہوندا، میں تہانوں جواب دینا سی ایس گل دا۔ اچھا جی، پہلے دسدا، بھرجائی اے ایہہ۔ اوفو، توں بھرجائی کر یار، فیر کی؟ نہیں یار۔ لے کے آئے ہن۔ توں دسیا نہیں، بھرجائی کی حال آ؟ ہیں؟ پہلے دسدا یار، بھرجائی اے کہ آپی آ؟ اچھا، ایہہ بھرجائی اے؟ توں آپے کہندا میرا زنانہ ساتھ آ۔ کوئی اثر والا نہیں، لیکن میں لے آیا۔ اچھا، ایہنوں چھڈ دے، کوئی نہیں، بار بار انج کرنا، تیل کڈھنا ایتھوں توں۔ نہیں، اوہ ایں کردی اے فیر۔ تسیں ایس توں علاوہ تہاڈا کم شم، یعنی کہ روزگار تیرا کی آ؟ روزگار میرا جینوئن جیہڑا ہیگا، میڈیا اگے کاہدا جھوٹھ بولنا۔ واجے والے آں اسیں۔ اگر توں واجے والا واں، یعنی کہ جیہڑے واجے وجاؤندے آ؟ نہیں نہیں، اوہ چھوٹے چھوٹے نہیں، 14 اگست تے ویچدے یار۔ ہاں۔ اوہ ویچی دے بھائی۔ بہت خوب تیرا۔ اگر تے توں واجے والا واں۔ جی۔ ہاں جی، ہاں جی۔ تے جینوئن گل آ کہ توں گاؤندا وی ہوئیں گا۔ بالکل، الحمدللہ گاؤندے آں۔ ماشاءاللہ، گانا کداں دا گا لینا توں؟ جس طرح دا مرضی ہووے، گا لئی دا۔ لے وی دوستا، توں گانا سناؤنا وا تے مائیک توں پھڑ لا۔ ایتھے رکھنا بس۔ او پردیس گیوں پردیسی ہویا اے، تے تیریاں نت وطناں تے لوڑاں۔ واہ واہ۔ کملی کر کے چھڈ گیوں ماہیا، تے بیٹھی ککھ گلیاں دے او لاواں۔ بیٹھی ککھ گلیاں دے او لاواں۔ تیرے بنا روگی ہوئے پیاسے نین، روواں تے لواں تیرا ناں میرے سجن۔ کتھے جاواں، آوے نہ کتے مینوں چین، تیرے بنا روگی ہوئے پیاسے نین۔ اکھاں نے ویکھی اے تیری راہ، توں ہویوں دور۔ کلیاں اڈیکاں بہہ کے، اکھاں نے ویکھی اے تیری راہ، توں ہویوں دور۔ کلیاں اڈیکاں بہہ کے، کتھے گئے نیں دن، کتھے گئیاں نیں او راتاں، ہنجواں چ بھج گئیاں کئی برساتاں۔ چنگا نہیں کیتا توڑ کے دل میرا، تیرے بنا روگی ہوئے پیاسے نین۔ بھا جی، تہاڈا نام کی آ؟ اسد علی۔ اسد علی بھائی، بہت اچھا، آؤٹ سٹینڈنگ، تسیں بہت اچھا گایا، لیکن میری اک خواہش آ ہن۔ جی۔ کہ تسیں مر جاؤ۔ نہیں، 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 نہیں۔ میری خواہش اے کہ جڈا سوہنا توں گاؤنا وا، میرے استاد جی دا نام سنیا تسیں؟ نہیں۔ استاد سجاد جانی صاحب۔ ماشاءاللہ جی۔ ساڈا باقاعدہ سٹوڈیو آ، اوہ نویں ٹیلنٹ نوں پروموٹ کردے آ۔ تے اگر تہانوں سنگنگ بلائیے تے نہا کے آئیے، شرط ایہہ وا نہا کے آؤنا۔ Okay sir. آ جائیں گا نا نہا کے؟ دو شیمپو فالتو لے کے آؤں گا نال، اوتھے وی نہاؤں گا۔ اچھا، شیمپو نہیں ہوندے؟ دو شیمپو، ہاں۔ شیمپو بولے نے۔ ہاں، دو شیمپو، بھاویں توں دو، اک وی لے آئیں، کوئی رولا نہیں۔ واش روم ساڈے اوتھے ہیگا اچھے والا، نہا دھو کے اچھا جھگا تینوں پوا کے۔ اچھا، تسیں لینز ایدھرلا پوایا جی ایدھرلا پوایا وا؟ میں ہلے کوئی وی نہیں پوایا۔ اچھا جی۔ ہن اسد علی بھائی، مینوں نہیں سی پتا کہ یار ایہہ ایڈی بیلی بکری دے نال ایڈا سوہنا گائے گا، لیکن ماشاءاللہ اللہ نے کڈی سریلی آواز دتی اور نہیں پتا لگدا کہ ایڈے گندے صافے دے نال، توں ایڈی گندی شرٹ دے نال ایڈا سوہنا گائے گا۔ لو ناظرین، اوہی گلاں میریاں کہ چلتے چلتے پاکستان زندہ باد۔ ساڈے چینل نوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ سجاد جانی آفیشل دیکھنا نہ بھلنا۔ آہ سوٹی میں نال ہی لے چلا، پر واپس نہیں کرنی۔ بہت شکریہ ناظرین۔ اچھا، تسیں کہنا اوکے ناظرین، اللہ حافظ۔ اوکے ناظرین، اللہ حافظ۔ Thank you. آہ بکری اندر کریو۔